تھوڑا جیہا، ہالے ربیع الاول چڑھیا ای آ، اگے 30 دن گزارنے نیں اساں۔ کہ جاں اکو دن ای بند کر چھڈنا گلا، کل دن سڑنا سڑنا ہے نہیں۔ سرکار دے میلاد دے وچ تے سڑے دے وی تازہ ہو جاندے نیں۔ ذرا اچی کہہ دو سبحان اللہ۔ ہیں، ذرا جان والا ساؤنڈ ایتھے چلنا، شکرگڑھ دے بارڈر توں آئے دے آں اسی۔ ہیں، کو پنڈیوں اٹھ کے تھوڑے آئے آں، ایڈی دوروں آئے دے آں۔ ایہنوں ہن چلنا تے ہے، چلنے تے ایہنوں پینا ای ہے، چلنے تے ایہنوں پینا ای ہے نا۔ ذرا اچی کہہ دو سبحان اللہ۔ ہن تہاڈے سبحان اللہ کہن دا ویلا ہے، سبحان اللہ کہو گے تے گل چلنی ہے، نہیں تے اڑی رہنی ہے ایتھے ای۔ تیرے منہ وچوں نکلیا آ بول جیہڑا، او عین نہ بندا تے کی بندا؟ سارے، سارے کہنا سبحان اللہ یار۔ تیرے منہ وچوں نکلیا آ بول جیہڑا، او عین نہ بندا تے کی بن؟ تیرے قدماں نال لگ گیا آ جو ذرہ، ہر تے کی بندا؟ تیرے قدماں نال لگ گیا آ جو ذرہ، ہر مین نہ بندا تے کی بندا؟ چوسن والا زبان محمدی نوں، چوسن والا زبان محمدی نوں، او جے حسین نہ بندا تے کی بندا؟ عالم کا دولہا ہمارا نبی، دونوں عالم کا دولہا۔ ایتھے نعرہ جان نال وجنا جے نعرہ مارنا تے۔ جاری رہے گا۔ ہیں، توجہ فرماؤ۔ ہیں، ذہن حاضر نیں کہ نہیں تہاڈے؟ ہیں، بولو، بولو، میں کرسی تھلے لاہ لینی اے ہن تہاڈے وچ۔ ڈھلے نہ ہووو، جنی کو میں گل کر لئی اے، اینی کو ہور کرنی اے۔ میں بڑا لما سفر کر کے سویرے شکرگڑھ پہنچنا اے۔ ہیں، تے کہہ دو سبحان اللہ۔ ذرا اچی کہہ دو سبحان اللہ۔ اک واری دلوں زور لا چھڈو ہاں بھلا سبحان اللہ۔ فی سبیل اللہ، اللہ واسطے کہہ دو ہاں بھلا سبحان اللہ۔ آؤ شعر دوبارہ سن لو۔ تہاڈے اتوں دی گزر گیا اے، ہالے سمجھ نہیں چلی۔ آپ کی فرماندے نیں، تیرے منہ وچوں نکلیا آ بول جیہڑا، او عین نہ بندا تے کی بن؟ تیرے منہ وچوں نکلیا آ بول جیہڑا، او عین نہ بندا تے کی بندا؟ او عین نہ بن، عین۔ عین بھلا کیہنوں کہندے نیں؟ قانون نوں۔ کہ سوہنیا، تیرے منہ چوں جیہڑا بول نکلے، قانون نہ بنے تے کی بنے؟ تیرے منہ وچوں نکلیا آ بول جیہڑا، او عین نہ بندا تے کی بندا؟ تیرے قدماں نال لگ گیا جو ذرہ، ہر مین نہ بندا، ہر مین نہ بندا تے کی بندا؟ چوسن والا زبان محمدی نوں، چوسن والا زبان محمدی نوں، او جے حسین نہ بندا تے کی بندا جی؟ بس سب سے اولیٰ او اعلیٰ۔ ذرا وجد نال، وجد نال پڑھو، وجد نال پڑھو، سب سے اولیٰ۔ او کون دیتا ہے دینے کو او منہ چاہیے؟ کون دیتا ہے؟ ایہہ تہانوں پنڈی والیو فی سبیل اللہ شعر سناؤنا پیا میں۔ ایہہ شعر میں اک جگہ دے اُتے پڑھیا، کون دیتا ہے دینے کو منہ چاہیے۔ مینوں پیر صاحب فرماندے نیں، جا مولوی توں وی مدینہ شریف ہو آ۔ ایہہ 50,900 روپیہ لگا، مدینے میں گیا، روپیے پیراں دے۔ تے تہانوں فی سبیل اللہ، تساں مولویاں نوں کی دینا اے؟ شعر پڑھو، اللہ تہانوں وی ٹکٹاں دے چھڈے آپے ای کتے۔ اے ذرا شعر پڑھو تے محبت نال پڑھو۔ او کون دیتا ہے دینے کو او منہ چاہیے، دینے والا ہے سچا، دینے والا ہے سچا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما سی، توجہ فرماؤ۔ تے آپ نے اپنے غلاماں نوں فرمایا کہ ایہہ پہاڑی دے پچھے اک کالے رنگ دا غلام جا رہیا اے، اوہدے کول اک پانی دی مشک اے، جاؤ اوہنوں سد لیاؤ۔ لوک کہندے نیں نبی نوں کندھ دے پچھے دا علم نہیں۔ میرا نبی فرما رہیا اے اپنے غلاماں نوں، کہیا جاؤ، کی اے بھلا ایہدے پچھے؟ بولو، پہاڑ دے پچھے کی اے؟ بولو۔ غلام جا رہیا، کالے رنگ دا اے، اوہدے کول پانی دی مشک اے، جاؤ لیاؤ۔ اگے سنن والے صحابی سی۔ سنن والے کون سن؟ ہیں، جے وہابی ہوندے تے کہندے جناب، ایہہ تے اگے پتہ ای نہیں کی اے۔ اوہ صحابی سی، اوہ وہابی تھوڑے سی۔ ہیں، جنہاں دی بسترے چک چک کے عقل ماری دی اے، بالے بالے جڈی مسواک چکی دی۔ ہیں جناب، کچھاں چ لوٹے پھردے رہے، پھردے رہے، پنڈی پھرے، پنڈ پنڈ پھرے، پنڈی پھرے، رائے ونڈ پھرے، پتہ ای نہیں ہویا کی اے، گھٹو گھٹی ہو گئے۔ اک مولوی بیان کرے پیا، کہندا، دیکھو جی، سنی تے میلاد شریف چ کہندے نیں یا رسول اللہ۔ کی کہندے نیں؟ او کہہ دو، کہہ دو، کہہ دو، اچی کہہ دو۔ ہیں، سینے دا زور لا کے میرے نبی دا ناں لے لو ہاں بھلا۔ ہیں، ذرا اچی ہتھ کھڑا کر کے کہہ دو یار، یا رسول اللہ۔ ذرا اچی بولو یار، یا رسول اللہ۔ حالے سارے نہیں بولے، ذرا اچی کہنا پینا، یا رسول اللہ۔ اک مولوی بیان کرے پیا وہابی، کہندا جیہڑا یا رسول اللہ کہے اوہدا نکاح ٹٹ جاندا اے۔ اوہدا نکاح ٹٹ جاندا جیہڑا یا رسول اللہ کہے۔ اوہنے 12 واری کہیا۔ کنی واری کہیا؟ 12 واری۔ بندے تے چپ سی سنن والے کہ مولوی کہی جاندا پیا، چلو بس کرے۔ اوہنے جدوں 12ویں واری کہیا، اک مجمعے چوں بندہ اٹھ کے کھڑو گیا، کہندا، مولوی جی تہاڈی مہربانی، تہاڈا تے ٹٹ گیا، ہن ساڈا تے رہن دو۔ اے تہاڈا تے ٹٹ گیا اے، ساڈا تے رہن دو۔ پر توں ای یا رسول اللہ کہیا۔ اوہ کہندے نیں اسیں تے سننے ای پئے آں۔ اسیں کہندے آں تہاڈے نکاح ٹٹ جاندے نیں یا رسول اللہ کہیا، او ساڈے تے پکے ہو جاندے نیں یا رسول اللہ کہیا۔ ہاں، ذرا اچی کہہ دو یار، یا رسول اللہ۔ او ہور کہہ دو، یا رسول اللہ۔ صحابی سن، وہابی نہیں سن۔ صحابیاں نوں آرڈر ہویا کہ جاؤ، ایہہ کندھ دے پچھے اک کالے رنگ دا غلام جا رہیا، اوہدے کول اک پانی دی مشک اے، جاؤ لے آؤ۔ صحابی گئے، تن چار پنج بندے چلے گئے۔ دیکھیا واقعی اگے بندہ جاندا پیا سی، روک لیا، ہاں بھئی ٹھہر جا۔ جناب کی گل اے؟ اوہناں آکھیا، تینوں میرا آقا بلا رہیا اے۔ کہندا، جناب میں تے تہاڈے آقا نوں جاندا ای نہیں۔ حضرت علی بولے۔ آپ نے فرمایا، بھئی جان نہ جان، ہن تینوں جانے تے پینا ای اے۔ جان نہ جان، تینوں جانے تے پینا ای اے۔ اوہدے دل چ بندے چار نے کر کے لے جانا اے نا، چپ کر کے ٹر پینا۔ جدوں گیا اگے، ہیں، آہا ہا، واللیل دی زلف ویکھی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایسے واسطے تے شاہ نصیر الدین نصیر پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ دا پوترا بول اٹھیا تے کی کہندا اے؟ ذرا اچی بولنا اے، سبحان اللہ دی آواز ہونی چاہیدی اے۔ کی کہندے نیں؟ بن جائے گی محشر میں نصیر اب تیری بگڑی، بن جائے گی محشر میں اے نصیر اب تیری بگڑی۔ سبحان اللہ۔ بن جائے گی محشر میں نصیر اب تیری بگڑی، بن جائے گی محشر میں او نصیر اب تیری بگڑی۔ کیوں؟ سرکار شفاعت کے لیے آئے ہوئے ہیں جی، بس سب سے اولیٰ اعلیٰ بھی سب سے بالا والا۔ آپ نے فرمایا، جاؤ۔ ایہہ غلام نوں جس ویلے لے کے آئے، واللیل دیاں زلفاں ویکھیاں، حامیم دے کنڈل ویکھے۔ سرکار نے فرمایا، کی حال اے؟ ایہہ مشک پھڑا، ایہہ مشک لیا۔ جس ویلے کہندا، سوہنیا، مشک کی اے؟ پہلے نہ ویکھیا، انکار کیتا اے، ہن تینوں ویکھ لیا اے، ہن مشک کی اے؟ مشک کی اے؟ ہن جان وی تیرے اتے حاضر اے۔ مرحبا۔ کیا مشک کی ہوئی سوہنیا، میں وی تیرا ای ہاں۔ سرکار نے مشک کھولی، توجہ فرماؤ، مشک کھولی تے مشک دے وچ اپنا دست یداللہ پا دتا۔ پیو پانی پئی سارے۔ بندے پی گئے، بڈھیاں پی گئیاں، بچے پی گئے، جوان پی گئے۔ ہیں، بچے پی گئے، ڈنگراں نوں پانی پلایا گیا، ساریاں نوں پلایا۔ ہیں، علامہ الہی بخش صاحب اپنی کتاب دے اندر لکھدے نیں کہ اک صحابی دا بیان ہے، اوہ کہندے نیں، میں جھک کے ویکھیا، جھک کے ویکھیا کہ مشک چھوٹی جیہی ہے، پانی نہیں مکدا پیا۔ میں جھک کے ویکھیا کہ مشک وچ ہے کی اے؟ ہیں، کہندے نیں، جس ویلے میں جھک کے ویکھیا، ہیں، مشک دے اندر میرا دھیان گیا، ہیں، تے مدینے والے دیاں انگلاں دے وچوں، ہیں، پانی دے چشمے جاری ہوئے دے سن۔ پانی دے چشمے جاری ہوئے دے سن۔ اے اوہدا عقیدہ سی، اے کہ نبی دیاں انگلیاں دا تعلق اس ویلے اللہ نے حوض کوثر دے سمندر دے نال کر چھڈیا ہویا سی۔ میرا نبی مختار کل خدا نے بنا کے بھیجیا ہویا سی۔ جس ویلے ساریاں لیا پانی پی تے سرکار نے مشک بنھی، آکھیا، جا لے جا۔ کہندا، سوہنیا، جانا کتھے آ ہن؟ ہن، او ہن بول تے چھڈو ذرا، ہور اچی بولو ہاں بڑا۔ ہن کتھے جانا اے؟ کلمہ پڑھا۔ میرے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اس غلام نوں فرمایا، اوئے حبشیا، غور نال سن لے، اوئے حبشیا، توجہ نال سن لے۔ او کسے نے کلمہ میرے ہتھ تے پڑھیا، کسے نے کلمہ میرے جناب زبان تے پڑھیا۔ اوئے حبشیا، اج تینوں کلمہ وی پڑھاؤنا اے، اج محمد نے نشانی وی دینی اے۔ ہائے ہائے۔ اج محمد عربی نے نشانی وی دینی اے۔ کہن لگا، سوہنیا، نشانی کیہڑی اے؟ میرے نبی نے حبشی نوں سینے نال لایا، کلمہ پڑھایا۔ جس ویلے کلمہ پڑھیا اے، جس ویلے جپھا کھلیا اے، جس ویلے جپھا وجا اے، رنگ کالا اے۔ او جدوں جپھا کھلیا اے، رنگ چٹا ہو چکیا اے۔ اس ویلے رنگ، بولو بولو، اس ویلے رنگ، ذرا ہور اچی بولو ہاں بڑا، اس ویلے رنگ چٹا ہو گیا دا، اے رنگ نور علیٰ نور ہو گیا دا، اے نور ہی نور ہو گیا دا۔ اس ویلے کی ہو گیا دا؟ ذرا اچی بولو ہاں بڑا۔ جیہڑا بولے گا نا، اوہدے گھر وی نور ہو جائے گا۔ کی ہو گیا؟ نور ہی نور۔ کی؟ ذرا ہور اچی بولو، کی؟ ذرا ہور اچی بولو ہاں بڑا، کی؟ اسے واسطے تے اعلیٰ حضرت امام اہل سنت تاجدار بریلی دی روح نوں وجد آ گیا تے آپ کی فرماندے نیں، صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا، آ صدقہ لینے نور کا، آیا ہے تارا نور کا، صدقہ لینے نور کا، آیا ہے تارا نور کا۔ آؤ ذرا توجہ فرماؤ، جس ویلے حبشی دا رنگ چٹا ہو گیا، سرکار نے فرمایا، جا ہن۔ کہندا، سوہنیا، دل تے نہیں کردا۔ میرے نبی نے فرمایا، چیزاں تے اوہدیاں دے آ۔ اودھروں جناب یہودی نے ویکھیا کہ اوہ میرا حبشی غلام لیٹ ہو گیا، پانی لے کے نہیں آیا۔ اوہنے دو تن غلام ہور اپنی حویلی دے سامنے کھلار لئے تے سوٹے پھڑا لئے۔ کہندا، جدوں آئے نا، اوہنوں ہولیاں کرنا ذرا۔ جتھے جاندا بہہ ہی رہندا اے۔ جس ویلے سوٹے پھڑ کے کھڑے ہو گئے نا سارے، اودھروں حبشی آ گیا۔ اوہنے دیکھیا کہ گھوڑا میرا اے، کاٹھی میری اے، مشک میری اے، لغام میری اے، سوٹا ایہدے ہتھ چ میرا اے، جیہڑا اتے بیٹھا دا ایہہ میرا نہیں۔ کیوں جدوں گیا سی رنگ کالا سی، جدوں آیا اودوں چٹا سی۔ کہندا، اوئے، ایہنوں سوٹا ساٹا نہ ماریو، ساڈا غلام لٹیا گیا دا اے۔ ساڈا غلام لٹیا گیا دا اے، کسے نے اوہدے کولوں سامان کھوہ لیا دا اے۔ ایہہ دیکھ لو، تاں ہی اوہ اتے ہے نہیں تے سامان باقی اوہی اے۔ اوہنوں لاگے آن کے لئی سلام، مسلمانی دے حساب دے نال سلام لئی، تھلے اتریا۔ اوہ اگوں یہودی کہندا، توں کون ایں؟ کہندا، میں اوہی آں جیہڑا اگے تیرے کولوں گیا سی۔ کہندا، نہ، توں تے نہیں اوہ۔ ہیں؟ اللہ اکبر۔ آکھیا، توں تے نہیں اوہ؟ کہندا، جناب، میں اوہی آں۔ ایہہ سواری تیری؟ کہن لگا، سواری میری۔ ایہہ مشک تیری؟ ہاں، مشک میری۔ ایہہ کاٹھی تیری؟ ہاں، کاٹھی میری۔ ایہہ سوٹی تیری؟ کہن لگا، سوٹی میری۔ کہن لگا، فیر میں وی کیوں نہیں اوہ؟ میں وی اوہی آں۔ کہندا، سارا سچ اے، پر توں میرا نہیں۔ کہندا واقعی گل تیری سچی نکلدی پئی اے۔ او جدوں تیرے کولوں گیا آں، اودوں تے